أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے لاکھوں کروڑوں درود و سلام ہون کہہ دو آمین۔ انشاءاللہ بالکل نہایت ہی مختصر وقت دے اندر جو میں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا جس اللہ رب العالمین دے قرآن دے اندروں میں ایت نو تلاوت فرمایا اے دے اندر مال کے کائنات نے اعلان فرمایا اسا انسان اور جنات نو پیدا فرمایا تاکہ انسان اور جنات میری عبادت کرن۔ اسا اپنی عبادت واسطے کائنات دے اندر مبعوث فرمایا۔ ایدہ مقصد اے نہیں رمضان المبارک دا مہینہ نمازاں پڑھ لیا روزہ رکھ لیا رات دا قیام کر لیا رمضان المبارک دا مہینہ گزریا پھر بے نمازی دا بے نمازی نظر آیا۔ رمضان المبارک دے مہینے اندر فجر دے وقت مسجدہ آباد نے ظہر دا وقت مسجدہ آباد نے عصر دا وقت کاروبار دکانہ بند نے۔ اللہ رب العالمین دی قسم ہے جی میں رمضان المبارک دے مہینے دے اندر اللہ رب العالمین دی عبادت کر دے ہو ایسے طریقے دے نالی مال کے کائنات نے تینوں مینوں پیدا فرمایا۔ مہینہ رمضان المبارک دا ہوئے یا غیر رمضان ہوئے ایسے طریقے دے نالی پانچ نمازاں نو رب کائنات نے فرض فرمایا۔ اگر پورا مہینہ روزے رکھ دے نمازاں پڑھ دے اللہ دے قرآن دی تلاوت کر دے رمضان گزر گیا بے نمازی دا بے نمازی رہ گیا۔ ایسیاں عبادات ایسے روزے ایسا قیام اللہ دی بارگاہ دے ہاں کوئی مل نہیں رکھ دا کوئی معنی نہیں رکھ دا۔ آؤ نظر اللہ دے قرآن تے غور فرما لو مال کے کائنات نے کس قدر اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد کہہ دو قریب آ جاؤ سامنے آ جاؤ یار قریب آ جاؤ ہمیں تے میں تھک جاؤں اگے میں سفر دا تھکیا میں ذرا قریب ہو جاؤ دیکھنا کنی کے کاموں کی آلے گل ماندے نے سامنے آؤ ذرا میں تہاڈی زیارت کرا اٹھ کے آؤ یار جلدی آؤ انشاءاللہ زیادہ دیر پریشان نہیں کرانگا میں لاہور جانا ہے تہاڈے تو بعد انشاءاللہ تھوڑی دیر انشاءاللہ دعا کرو جو بیان کرا اللہ دے قرآن چو اللہ حق سچ بیان کر کے سنا کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ قاری صاحب دی بہت محبت ہے انہاں دی محبت ہے انشاءاللہ
کوشش کرانگا تو انو اللہ دا قرآن ہی سنایا جائے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ کائنات دے لوکانو اعلان فرما دیو اللہ جی کس بات دا اعلان کر دئیے اللہ فرما دینے یا ایوہ الناس سوبدو ربکم اللذی خلقکم فرمایا کاموں کی دے نوجواناں تے بزرگاں میری یہ مائن تے پہنے اللہ فرما دینے اسا توانو پیدا فرمایا تاکہ میری عبادت کرو والذین من قبلکم اللہ فرمان دینے تو آڈے ماں باپ نو اساں پیدا فرمایا وے تو آڈے تو پہلے لوگانو اساں مبعوث فرمایا وے تاکہ اللہ رب العالمین دے عبادت کرنے والے بن جاؤ والذین من قبلکم لعلکم تتقون اللہ فرماندے نے عبادت کرو تے متقین بن جاؤ اللہ رب العالمین دا قرآن دوسرا مقام اللہ فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ اللہ فرماندے نے میں انسان تے جن پیدا فرمائے نے تاکہ میری عبادت کر دے نظر آ جاؤ اللہ کدھر تیسرا مقام انج اعلان فرما رہے نے اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم اللہ فرماندے نے کائنات دے لوگوں او لوگ جو ایمان لے آئے جنہ پیغمبر دے سینہ اتر تے قرآن آمدیاں ویکھیا نہیں جنہ پیغمبر دے سینے تے جبریل نو قرآن لے کے آمدیاں ویکھیا نہیں فرمایا ایمان رکھ دینے اللہ دی ذات دے اوپر ایمان رکھ دینے عذاب جہنم دے اوپر ایمان رکھ دینے عذاب قبر دے اوپر فرمایا پھر اللہ دی ذات دے کولوں ڈر دینے قبر دا تذکرہ سن دینے پھر قبر کولوں ڈر جام دینے آخرت دا تذکرہ سن دینے آخرت والیاں کریاں کولوں ڈر جام دینے وَيُقِيمُونَ الصَّلَاةَ فرمایا پھر اذان سن دینے نماز دی طرف آ جام دینے اللہ رب العالمین دا قرآن چوتھا مقام اللہ فرمان دینے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ اللہ فرمان دینے نماز پڑھ دینے قیام کر دینے رکوع کر دینے رکوع کرنے والے ہم دے نال میں صدقے تے قربان جاواں میرے پیغمبر نو رب کائنات نے فرمایا میرے محبوبہ ادھی رات دا ویلا ہو جاوے کائنات سو جاوے امیر سو جان غریب سو جان خطیب سو جان اللہ سو جان ادنا سو جان حکمران سو جان فرمایا رعایا سو جاوے خدا دی ساری خدائی سو جاوے میرے محبوبہ وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَّحْمُودًا کہہ دو سبحان اللہ
تو انہوں نہیں پتا قرآن سن کے سبحان اللہ کی دیئے پھر کہہ دیو ذرا سبحان اللہ فرمایا میرے محبوبہ جدو خدا دی خدائی سو جاوے ساری کائنات سو جاوے اٹھ کے نماز تہجد ادا کر لیا کرنا اٹھ کے نماز پڑھ لیا کرنا اج کاموں کی دے بازار اندر رحمانیہ مسجد دے اندروں آوازاں گونج دیا نے اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ انہیں آواز تے سنیے لیکن دکان تے بیٹھا رہ گیا حی علی الصلاۃ دیاں آوازاں تے سنیا نے اپنے چوک دے اندر ہی نوجوان تے کھڑا رہ گیا حی علی الصلاۃ دیاں آوازاں تے سنیا نے چودھری تے کرسی تے بیٹھا رہ گیا اگر میری ماں بہن آوازاں تے سن دیئے لیکن اللہ ذوالجلال دی قسم ٹی وی بند کر کے مسلح تے آنا پسند نہیں کر دی حی علی السلام دیا آوازاں تے سن داوے لیکن اللہ دے گھر دے اندر آنا ظالم پسند ہی نہیں کردا ہم دے دکان بند کرانگا چند ٹکے کون کماوے گا دکان بند کرانگا کاروبار اندر حرج ہوئے گا میں تے دنیا دا مال کٹھا کر لوا اسماناں تو آدم دیئے اللہ فرمان دینے میرے بندے تیریاں کامیابیاں دکان تے بین اندر نہیں جے تیریاں کامیابیاں چونک اندر کھڑا رہن اندر نہیں جے تیریاں کامیابیاں ایسیاں دے گیلے ٹھیا نہیں جے تیریاں کامرانیاں تے کامیابیاں ٹریکٹر واندیاں نہیں جے اللہ فرمان دینے اگر چاہنا ہے کامیاب ہو جاما اگر چاہنا ہے فلا پالوا پھر آواز لگ گئی ہے آسماناں تو آواز آ جائے گی اللہ فرمان دینے میرے بندے فلان دی طرف آوازاں لگ رہی آنے کدھر آوازاں لگ رہی آنے حی علی الفلاح آواز دین والا آواز دین دا اندر چونک اندر فلا نہیں جے کامیابی دکان اندر نہیں جے پھٹے تے بینت کامیابی نہیں جے کامیابیاں کدھر نے اللہ اکبر اللہ اکبر رب سب تو بڑا وے تیرا کاروبار بڑا نہیں ہے تیری دکان بڑی نہیں جے تیرا کاروبار دا دفتر بڑا نہیں جے اللہ فرمان دینے میرے بندے رب دی طرفوں 5 وقت آوازاں مل رہے آوے اللہ کیوں آوازاں دے رہے آوے او کاموں کی دیا بزرگا میری ماں تے بہنے میرے نوجوانہ ویرا آمینہ دلال علیہ السلام امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرمان دینے بین العبد و بین الکفر و ترک الصلاة میرے پیغمبر نے فرمایا کافر تے مسلمان دے درمیان دے اندر اگر فرق کر دیئے تے نماز کریا کر دیئے کیری نماز میرے پیغمبر دے صحابہ نے چل دیاں تلواران دے تھلے نماز نہ چھڑ میرے پیغمبر دے صحابہ نے چل دے نیزیاں دے تھلے نماز نہ چھڑی میرے پیغمبر دے صحابہ نے چل دیاں تلواراں دے تھلے نماز نہ چھڑی مسلمانہ آج ایسیاں دے تھلے نماز نہیں پڑھدا آج پکھیاں دے تھلے نماز نہیں پڑھدا اے دین اسلام دی قدر کر لے انہاں صحابہ نے گردنہ کٹانیاں گوارا کر لیا
نے بچے یتیم کروانے گوارا کر لینے بیویاں بیوہ کروانی آؤ گوارا کر لیا نے لیکن رب دی راہ دے اندر سر چکان تو صحابہ باز نہ آئے انہاں تے میداناں دے اندر 5 وقت دیاں نمازاں پڑھیاں نے انہاں سفراں دے اندر 5 وقت دیاں نمازاں پڑھیاں نے بلدے انگاریاں تے لیٹ کے رب نو یاد کیتا وے سولیاں تے چڑھ کے رب نال وفا کیتی ہے بدنا نو جسم نو آریاں دے اندر اونٹاں دے نال انج چھنی کروا کے اللہ دی ذات دے نال انہاں وفا کیتی ہے انہاں عبادت دا حق ادا کیتا اللہ ذوالجلال دی قسم میرا نبی نائنا لمبا رب دے سامنے قیام کرنے والے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک رات دا منظر میں اپنے پیغمبر نو ویندا وا میرے نبی نے انج ہاتھ بن لینے اللہ دے سامنے نماز تہجد نیت لئیے او نوجوانا تو میں تے فرض نہیں پڑھ دے میرا پیغمبر تے نماز تہجد پڑھنے والے میرا مصطفیٰ تے نماز تہجد دے اندر اللہ دی ذات نو منانے والے رو رو رب دے سامنے ساری رات میرا نبی گزار دوے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرا نبی ڈاڈا لمبا رات نماز سے اندر قیام کیا کر دے آپ دے قدم مبارک سج جایا کر دے میرا نبی ساری رات اللہ دی ذات دے اگے روم دیا رب نو منام دیا گزاریے اماں جی عائشہ کہہ دیو رضی اللہ تعالیٰ نے فرمان دیا نے ایک رات دا منظر ہے میرے نبی نے نماز نیت لئیے رب دا قرآن پہ پردے جا رہے نے ساری رات میرا نبی کوئی آیت دی تلاوت کری جا رہے نے ساری رات کی آیت پردے جا رہے نے تے اپنی زبان حال دے نالان دے نے ان تو عذبہم فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ آمدے نے اللہ انہاں نو عذاب دے دے تے تد بھی تیرے بندے اللہ انہاں نو معاف کر دے تد بھی تیرے بندے میرا نبی ساری رات اللہ دے اگے ہاتھ بن کے امت لئی دعا کرن والا او کدے منگ دے دعاواں میں کہ یاراں دے وچ کدی روندے نے جا کہ غاراں دے وچ کدے منگ دے دعاواں میں کہ یاراں دے وچ کدی روندے نے جا کہ غاراں دے وچ کتنا احساس سی امت دا میرے پیر نو ساری عمر ابدا رب نو منوندا گیا اللہ دے محبوب علیہ السلام نے نماز تہجد نیت لئیے حضرت حذیفہ فرماندے نے میرے نبی نے قرآن شروع کر لے آوے شوق عبادت پیدا کرنا جنہیں پیغمبر نے اللہ دے سامنے قیام تے رکوع کی دعوے میرے عبیرہ اگر رب نو منانا چاہنا سجدے دے اندر رب منیا کر دے اگر بیماریاں دا حل کروانا چاہنا وے رب اگے سجدے کریا کرنا اگر دولتاں نند بننا چاہنا
फरमाना रब दी ज़ात दे अगे सजदे करया करना अद्धी अद्धी रात दा वेला हो जावे रब नज़ूल रहमत आंदा अल्लाह ते अल्लाह जुल जलाल दी कसम है ते महीना बड़ियां बरकतां वाला है ते अशराई बड़ियां रहमतां वाला अल्लाह फरमांदे ने है कोई बीमार आके नमाज पढ़े मेरे अगे नमाज तहज्जुद नहीं ते है कोई मकरूज मेरे अगे नमाज तहज्जुद नहीं ते अल्लाह फरमांदे ने है कोई ऐसी बीमारी अंदर मुब्तला जिन्हों डॉक्टरां ने ला इलाज करार दे चुके ने अल्लाह फरमांदे ने आवे ते सही ना कोई बे औलाद मेरी भैन अल्लाह फरमांदे ने कदे सजदा करके वेखना मेरे नबी ने नमाज नीत लईए हजरत हुज़ैफा फरमांदे ने पैगंबर ने कुरान पढ़ना शुरू कर दिता वे आका पढ़ते जा रहे ने बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फीह हुदल लिल मुत्तक़ीन अल्लज़ीना युमिनूना बिल गैब व युक़ीमूना अस्सलात व मिम्मा रज़क़नाहुम अल्लाह दे पैगंबर कुरान पढ़न लग पे ने हजरत हुज़ैफा फरमांदे ने मेरे दिल अंदर ख्याल आया मेरा नबी एक सोआत पढ़नगे आप रुकू अंदर चले जाएंगे लेकिन आपने नमाज दे अंदर अल्लाह दा कुरान पढ़ते जा रहे ने मेरे दिल अंदर ख्याल आया मेरा नबी 200 ऐप दी तिलावत करनगे मेरा नबी रुकू अंदर चले जाएंगे ओ जवाना जवाना तेरिया रातां गुजरिया ने कलबां दे अंदर तेरिया रातां गुजरिया ने इन्हां सीढ़ियां दे अगे तेरिया रातां गुजरिया ने चौंकां दे अंदर तेरिया रातां गुजरदियां ने ज़ना ते फहाशियां दे अड्डियां दे ऊपर गुजरदियां ने तेरिया रातां गुजरदियां ने इन्हां कन्नां दे अंदर हैंड फ्रियां ला के गुजरदियां ने तेरिया रातां गुजरिया ने अल्लाह दिया ना फरमानियां करदियां गुजरिया ने मेरी ये मां ते भैन तेरी रात गुजरी है बेहयाई करदियां गुजरी है वाह पैगंबर दे सहाबा तुहाडियां रातां गुजरन ते पैगंबर दे नाल मुसल्ले ते गुजर जाना हजरत हुज़ैफा फरमांदे ने मेरे नबी ने 2 रकातां दे अंदर सूरत बकरा भी आले इमरान भी सूरत ने साफ दिया आका तिलावत शुरू कर दितिया ने आका ने 2 रकातां दे अंदर 5.25 से पार मेरे नबी ने अल्लाह दा कुरान पढ़ छड़िया किन्नियां रकातां दे अंदर 2 रकातां दे अंदर मेरा नबी 5.25 सिपारे अल्लाह दे कुरान दियां तिलावतां कीतियां ने मेरे नबी दे कदम सुज गए फिर कहन वाला आंदा वे ओ कटन रातां मुसल्ले ते खलोते पैर सुज जावन ओ कटन रातां मुसल्ले ते खलोते पैर सुज जावन खुदा के न जागे तना इबादत एगो जई होवे जेरे सुटन कंडे राविच ओ नाम दिया गठरियां चावे दुआवां नाल बख्शावे शराफत एगो जई होवे पैगंबर होवर मुक्तदी पैगंबर होवर मुक्तदी इमामत एगो जई होवे
بھائیے نے آواز کٹا دیتی ہے تسی تے بولو امامت اے ہو جئی ہوئے اللہ دے محبوب علیہ السلام اما جی عائشہ فرمان دیا نے میرے نبی نے نماز نہیں تلائیے ہم جو روم دے اللہ دی ذات دے سامنے ہم جام صبح ہم دے نے اما فرمان دیا نے آپ دے سینے دے اندروں ہم جوازہ آن دیا نے جویں کوئی چکی چلان والا چکی چلان داوے آوازاں آ جان دیا نے اللہ دے محبوب دے سینے اندروں فرمایا انج آوازاں آن دیا نے جویں چلے تے ہنڈیا ابالے کھاوے تے آوازاں دیا نے اما جان فرمان دیا نے میرا نبی ساری ساری رات اللہ دی ذات دے اگے ہاتھ بن کے روم دے نظر آگے ساری ساری رات اللہ دی ذات نو میرا نبی منامدہ نظر آیا پوچھن والا پوچھ دے اندہ محبوبہ تسی تے معصوم الخطا ہو تو اڈا گناہ کوئی نہیں تو اڈے تو پہلے اللہ دی جنت دے اندر کوئی داخل نہیں ہوئے گا محبوبہ تو اڈے تو پہلے کشے دے جام دے نال جنت دا دروازہ نہیں کھلے گا امام العظم بن کے آئے ہو انبیاء دے سردار بن کے آئے ہو صحابہ دے امام بن کے آئے ہو خاتم النبیین محبوبہ بن کے آئے ہو پھر ایڈا لمبا قیام اتنی مشقت دا قیام ساری ساری رات اللہ دی عبادت ایڈا لمبا رکوع ایڈا لمبا سجدہ ایڈا لمبا قیام محبوبہ کیوں کر دے ہو میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ افلا اکونا عبدا شکورا فرمایا میرے صحابہ میں اس اللہ دا شکر گزار بندہ کیوں نہ بن جاوا جس رب نے مینو امام اعظم بنایا وے اس رب دا میں شکر گزار بندہ کیوں نہ بن جاوا جنہیں مینو ہاتھ عطا فرمائے نے اس رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاوا جنہیں چلن والیاں لتاں عطا فرمائیا نے کھڑے ہون واسطے قدم عطا فرمائے نے فرمایا اس رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاوا جس رب نے مینو عظیم اکھیاں عطا فرمایا نے فرمایا میرے صحابہ میں اس رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاوا جس رب کائنات نے مینو نبیاں دا سردار بنایا ہے میرے وال توجہ کر لو گل مقام دی طرف لے کے آوا فرمایا میرے صحابہ اس رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاوا جس رب العالمین نے مینو کائنات دے اندر آخری نبی بنا کے بھیجے ہے اس رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاوا جس رب نے مینو عظیم قرآن عطا فرمایا فرمایا اس رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاوا جس رب دی ذات نے انیاں شاناں دے نال مینوں ہم کنار فرمایا پھر روی تے صحابہ نے پیغمبر نو نماز پڑھدیاں ویکھیا نمازی بن کے ہووی تے صحابہ نے پیغمبر نو تلوار لے کے نکلدیاں ویکھیا مجاہد بن کے ہووی صحابہ نے جتھے پیغمبر نے چلایا چلن والے بن کے جتھے پیغمبر نے روکیا رکن والے بن کے پیغمبر نے فرمایا جہاد کرن والے بن کے پیغمبر قرآن پڑھے قرآن پڑھن والے صحابہ بن کے پیغمبر حج کرے حج کرن والے صحابہ بن کے پیغمبر عمرہ کرے عمرہ کرن والے صحابہ بن کے پیغمبر چلاوے چلن والے صحابہ بن کے
پیغمبر روکے رکن والے صحابہ بن گئے پیغمبر نے حکم دیتا سولیت تے چڑھ جاؤ سولیت تے چڑھن والے صحابہ بن گئے پیغمبر دی عظمت دی خاطر پیغمبر دے لیاندے ہوئے دین دی خاطر بلدن کاریاں تے لیٹ دے بھی نظر آئے نے پیغمبر نے فرمایا نماز پڑھو چلدیاں تلواراں دے تھلے نماز پڑھن والے صحابہ بن گئے پیغمبر نے فرمایا نماز پڑھو چلتے تیراں دے تھلے نماز پڑھن والے صحابہ بن گئے پھر اونا دی عبادت دا تذکرہ رب کائنات نے قرآن بنا چھڑیا ہے عبادت کر کے تے ویکھ لے کائنات دا رب شامنا عطا کرے گا واہ قربان جاوا پیغمبر دا کلمہ بھی پڑھنا بے نمازی بھی رہنا پیغمبر دا کلمہ بھی پڑھنا اذان سن کے چونک چ کھلوتا رہنا پیغمبر دا کلمہ بھی پڑھنا وے بے حیائی بھی کرنا پیغمبر دا کلمہ بھی پڑھنا شراباں بھی پینا پیغمبر دا کلمہ بھی پڑھنا اذان سن کے بستر نہیں چھڑ دا او پیغمبر دے صحابہ دو صحابہ دیاں چل کیاں دلاوا گل مک دی مقامہ اللہ دے محبوب پیغمبر نو ابو بکر نے تہجد پردیاں دیکھیا تہجد گزار بنے نظر آگے عمر نے پیغمبر نو تہجد پردیاں دیکھیا وے عمر تہجد پردیاں نظر آگے عثمان و زینو رحم نے پیغمبر نو تہجد پردیاں دیکھیا وے تہجد گزار بن گئے علی نے پیغمبر نو تہجد پردیاں دیکھے نرالی تہجد گزار بنے نظر آگے نے اے تے پیغمبر دے صحابہ میں نو یاد آیا حضرت ابو بکر کہہ دیو رضی اللہ گج کے بولو رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اللہ دے محبوب علیہ السلام نے ایک زندہ منظر مدینے دا دور آقا گلی دے اندر نکلے نے رات دا اندھیرا چھایا وے میرے نبی نے ابو بکر دے دروازے دے نال کن لایا وے ابو بکر دے گھر دے اندروں اللہ دے قرآن دیا آوازاں آ رہی نے ذرا تو میں بھی کاموں کی دیا گلیاں دے اندر رات دے اندھیرے اندر چکر لا کے ویکھیے ٹول کھڑکدا نظر آئے گا اللہ دی قسم مہینہ رمضان دا وے شہری دا وقت اٹھانے والا ٹول دی ڈال دے نال مسلماناں نو اٹھا رہے آوے غیرت پیدا کر لے مسلماناں دا محلہ کھڑکی دے نال کن لا کے دیکھ لے گندے گلوکاراں دیا آوازاں سنائی دین گیا اگر چودھری ایدی حویلی دا رات دے اندھیرے اندر رخ کر کے دیکھ لے ایدے ٹریکٹر دے اوپر گندے گانے نظر آن گے واہ پیغمبر دے صحابہ تواڈے ایمان تو قربان جاوا میرے نبی نے چکر لایا وے ابو بکر دے دروازے نال میرے پیغمبر نے اپنا کن لایا وے آوازاں آ رہی نے اللہ اکبر الحمدللہ رب العالمین کہہ دیو سبحان اللہ میرے پیغمبر نے کان لایا اگے چلے گئے نے عمر دا دروازہ آیا وے او نوجوانا انقلاب پیدا کرنا اللہ دی عبادت دے نال رات ویلے اٹھیا کرنا بے اولادیا رات ویلے اٹھیا کرنا بے نمازیا رات ویلے اٹھیا کرنا بیمارا رات ویلے اٹھیا کرنا دکھیا رات ویلے اٹھیا کرنا غرض مندہ رات ویلے اٹھیا کرنا گناہگارا رات ویلے اٹھیا کرنا جنت دا طلبگار راتی اٹھیا کرنا پیغمبر دے حوضے کوثر دا طلبگار رات ویلے اٹھیا کرنا پیغمبر دا ساتھ چانا دے رات ویلے اٹھیا کرنا کدو اٹھیا کرنا جدو سمانہ دا رب پہلے سمان تے آ جاندہ اللہ 6 سمان چھڑ کے
پہلے سمان تے آیا تو میں منجا نہ چھڑیا رب 6 سمان چھڑ کے نزول رحمت پہلے سمان تے ہویا تو میں اسی والا کمرہ چھڑ کے مسلح تے آنا پسند نہ کیتا اللہ فرمان دینے او بے اولاد دیا او بیمارا لا تقنطو من رحمت اللہ اللہ فرمان دینے نبے عبادی انی انا الغفور الرحیم اللہ فرماندے نے آتے سینا رب آگے آوے آوازاں لا رہے آوے رب دی ذات آگے آوازاں لا رہی ہے اللہ فرماندے نے ہاتھ بن کے قیدی بن کے کھلونا سیشن کورٹ دی عدالت لگی ہوئے ہائی کورٹ دی عدالت ہوئے جج کرسی تے بندہ مجرم دیاں تاندے نال کڑیاں لگا کے پیرم در بیڑیاں پا کے انج جج دے سامنے کھڑا کر دیتا جاندہ اے فقیر نے دیکھے آوے بلکہ اسلام دی خاطر ہتھاں در کڑیاں بھی پائیاں نے پیرم در بیڑیاں بھی پائیاں نے اے جج دے سامنے انسان قیدی بن کے کھڑا ہوندہ اللہ دی قسم او دے سامنے بولن دیا جرتا نہیں کردہ کدے انجات بن کے رب سامنے قیدی ہو جج چل کے نہیں آندہ تینو دالت اندر لے جایا جاندہ وے دالت سیشن کورٹ دی ہوئے دالت ہائی کورٹ دی ہوئے دالت سپریم کورٹ دی ہوئے اللہ فرمان دینے تینو لے جایا جاندہ اور سارے ججان دا جج ساری کائنات دا رب آپ آمدہ وے اللہ آکے آمدہ ہاتھ بن کے کھڑا ہونا بندے نے ہاتھ بن لینے اپنی زبان غال نماز نیت لئیے آمدہ کیے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اسمانہ تو آزم دیئے اللہ فرمان دینے حامدانی عبدی مجدانی عبدی وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً اللہ فرمان دینے او میرے فرشتے ہو تسی آکھے اللہ بندہ پیدا نہ کری خون خرابہ کرے گا ہاتھ بن کے قیدی ہو کے میرے سامنے کھلو گیا میرے فرشتے ہو جاؤ تے صحیح نہ میرا بندہ کی اندہ اللہ تیرا بندہ اندہ مالک یوم الدین تو قیامت دے دن دا مالک اللہ ایاکا نعبد اللہ میں مجبورا ایاکا نعبد اللہ میں بے بسا و ایاکا نستعین میریاں بیماریاں دے اوپر مدد کریں گا اللہ تو کرے گا اجے تے میں سپیکر نو کچھ کیا بھی نہیں تے سڑ گیا اللہ میری مدداں کریں گا کائنات دے ربا تو کریں گا اے اللہ اپنی رحمت دے نال میں بیمار میری مدداں فرما پھر اللہ ذوالجلال دی قسم کہن والے نے بڑی محبت دے نال کے آوے رب آواز دیندا اللہ آندا او گناہگارا او کوئی دس تے صحیح نہ کوئی بابا بلاندا ہووے دس تے صحیح نہ کوئی کائنات دا بادشاہ تیرے لئی رات جاگدا ہووے دس تے صحیح نہ کوئی آپ آ کے تینو کہے منگ جو منگنا وے میرے وال توجہ کر لے انسان اللہ کہہ رہے نے آجا منگ لے جو کچھ چاہنا آئے رب تیرا کیوں شرمانا آئے میرا در چھڑ کے کیوں غیرہ وال جانا ہے پر لا الہ تسی پڑھ لو وہ سپیکر نہیں چلنا سڑ گیا پر لا الہ
الا اللہ خالی جولی آمیں جولی پر دے ماں تینو مال اولاد میں زر دے ماں او خالی جولی آمیں جولی پر دے ماں لاہور جائیں گا جولی خالی کر کے آئیں گا دیگا ونڈ کے آئیں گا کرایہ لا کے جائیں گا اللہ فرماندے نے اگر ککھاں دی کلی ہے اے دے تھلے مسلح ڈال ہے اگر بالے آندہ چھاتے اے دے تھلے مسلح ڈال ہے تے رب العالمین آندے نے خالی جولی آمیں جولی پر دے ماں تینو مال اولاد میں زر دے ماں تیری ہر مشکل کر حل دے ماں پڑھو لا الہ آج پڑھ لو میرے پیغمبر نے فرمایا افضل الذکر انہو لا الہ الا اللہ سب تو بہترین جو ذکر ہے پڑھو لا الہ الا اللہ اور جے کر تمنا ہووے میرے وال آنے دی جے کر تمنا ہووے میرے وال آنے دی اپنے دل دے حال سنانے دی اللہ نو دل کردہ سنانو اج سنانا انشاءاللہ شاید کہ لیلۃ القدر دی رات ہوئے انشاءاللہ اے اللہ سانو پنجے ایک تے گزر گئی آج دوسری ہے اے اللہ سانو پنجا چو جو بھی اللہ لیلۃ القدر ہے اللہ ساڑے مقدر چے لکھ دے آمین کہہ دے ہو اللہ ہم دے نے جے کر تمنا ہووے میرے وال آنے دی اپنے دل دے حال سنانے دی اور کوئی لور نہیں ویرا کوئی لور نہیں بابا کوئی لور نہیں میری بہنا جتی پانے دی پر لا الہ الا اللہ او توتا بولے بیٹھا میری تے نمائی کیوں جانی ہے تیری تے اور رو رب دی آس دلیری تے پر لا الہ الا اللہ او کیری رومی عرض کرے رحمان اگے انہیں عرض نہ کیتی نبی سلیمان اگے ویخ تے رکھ قرآن اگے پڑھو لا الہ الا اللہ حل شبنم نزور نہ چویاں تھی ہیرے لال نہیں لب دے مویاں تھی آکے رب دے داروتے رویاں تھی حل شبنم نزور نہ چویاں تھی او بابا پت نہیں منگی دے مویاں تھی آکے رب دے داروتے رویاں تھی پر لا الہ الا اللہ ایدہ معنی کیے اس کلمے دے حرف نے چار میاں اس کلمے دے حرف نے چار میاں جی میں چار نبی دے یار میاں کہہ دو سبحان اللہ اس کلمے دے حرف نے چار میاں جی میں چار نبی دے یار میاں سنو سبنا نال پیار میاں پڑھو لا الہ الا اللہ او جب آخری آوے ساللہ پڑھیے لا الہ الا اللہ ساڑی لگی تور نبا اللہ ساڑی لگی تور چرا اللہ سانو تیرے سوا کوئی سہارا نہیں تیرے نبی بن اللہ تیرے نبی باجو اے اللہ کوئی دوجا پیارا نہیں پر لا الہ
الا اللہ، ہاتھ بن کے کھلویا کرنا، آکھیا کر لا ایاک نعبد و ایاک نستعین، حل مشکل کون کرم دا، سارے آکو اللہ زائی، مشکلہ کون حل کردہ تے نماز کردہ رب۔ ابراہیم دی بیوی تے ازمائش آئیے، آپ نے نماز دے اندر اللہ نو پکارے آوے، میرے مصطفیٰ نے میدان بدر دے اندر اللہ نو نماز پکارے آوے، صدیق نے ازمائش دے اندر نماز اللہ نو پکارے آوے، صحابہ نے نماز رب نو پکارے آ تے آکھیا کیے حل مشکل کون کرم دا، سارے آکھو اللہ زائی، ڈبے بیرے کون ترم دا، سارے آکھو اللہ اللہ زائی، او ازل ابد دا والی، او ازل ابد دا والی، او دے درد کل سوالی، کدے درد سوالی ہو جیڑا اللہ دے درد سوالی آت چک کے بولے، کدے درد سوالی ہو پتہ چلے اللہ دے درد مانگت نے، اللہ انہاں دے اٹھے ہوئے ہاتھ ویکھ لے، ہاتھ چک کے جواب دینا، کہنا اللہ سائی او ازل ابد دا والی، او دے درد کل سوالی، اے جولیاں کون پرندہ، سارے آنکھوں اللہ اللہ زائی، اے پھل فروٹ انگور کنو سے بمب کھجور، نہیں کھاندے پہ کھجورا جے کھاندے ہو تے آکھو سبحان اللہ، اے پھل فروٹ انگور کنو سے بمب کھجور، تینو خالص جوس مینو خالص جوس کون پلندہ، سارے آنکھو اللہ سائے، میرے پیغمبر دے صحابہ نے نماز تہجد نیتی ہے، آقا نے ویکھیا ابو بکر قرآن پڑھ رہے نے، عمر دے دروازے تے گئے نے، میرا عمر بھی اللہ دا قرآن پڑھ رہے آوے، نماز تہجد دے اندر آقا واپس آئے نے، صبح دا وقت ہویا، میرے پیغمبر نے فرمایا ابو بکر میں تیرے دروازے تے گیا تو قرآن پہ پڑھنا سا، آہستہ آواز دے نال میرے ابو بکر تو نماز قرآن پڑھ رہا سا، میرے ابو بکر نے بڑا پیارا جواب دیتا، فرمایا محبوبہ جس رب دے نال جس اللہ دے نال میں سرگوشیاں کر رہا سا، میرا رب تے میریاں آہستہ آوازاں نو بھی سن رہا سی، جس اللہ نو میں سنا رہا سا، نماز تہجد دے اندر میرا رب تے میریاں آہستہ آوازاں بھی سن رہا سی، فرمایا عمر تیرے دروازے تے آیا تو نماز دے اندر اینی اچھی قرآن پہ پڑھنا سا، فرمایا محبوبہ دو وجہ نے اچھی قرآن پڑھن دیا، پہلی وجہ ایوے میرے کرو شیطان نس جاوے، دوجی وجہ ایوے میرے گھر والے اٹھ کے نماز تہجد پڑھ لین، اج دے خامد نے کنا چ لپیاں لائیاں نے، اج دے جوان نے گانا لایا وے، بچے بھی ویکھ رہے نے، نوجوان بھی ویندے پے نے، عبادت دا شوق نہ رہ گیا، او پیغمبر دے صحابہ جنہ قیام کیتا، رب قرآن بنایا، ایویں تے رب راضی نہیں ہویا، انہاں نمازاں پڑھیاں ایویں تے رب راضی نہیں ہویا، انہاں جاناں دتیاں انج تے رب راضی نہیں ہویا، انہاں اذان سن کے اپنے گھر چھڈے، اذان سن کے چونک چھڈے
چھڈیا اذان سن کے بازار چھڈیا اذان سن کے او نوجوانا بیوی بچیاں نو قربان کر کے رب دی ذات دے اگے سجدہ کیتا وے ایویں تے رب نے نہیں آکھیا رضی اللہ عنہم ورضوا انہاں رب نو راضی کیتا ہے رب راضی ہویا ایویں تے رب نے آخری ویلے اعلان تے پیغام ایویں نہیں دتا یا ایتو النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی رب ہمیں جنت نہیں دیتی انہاں جنت والے کم کیتے نے انہاں نمازاں پڑھیاں نے رب نو راضی کیتا ہے جتھوں پیغمبر نے روکیا رکے نظر آئے نے نماز پڑھن دا فائدہ کی ہے آخری مقام قرآن دا تے میرا سلام ہے اللہ فرماندے نے اتلو ما اوحیا الیک من الکتاب اقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نمازی بنے گا بے حیائی تو بچ جائیں گا نمازی بنے گا زنا تو بچ جائیں گا نمازی بنے گا شراب تو بچ جائیں گا نمازی بنے گا فحاشیاں تو تے بدکاریاں تو بچ جائیں گا نمازی بنے گا عذاب قبر تو بچ جائیں گا نمازی بنے گا عذاب جہنم کولو بچ جائیں گا نمازی بنے گا قبر دے سپ تے ٹھویاں کولو بچ جائیں گا نمازی بنے گا قبر دی سٹ مار کے پسلیاں چ پسلیاں پانے تو بچ جائیں گا نمازی بنے گا منکر نکیر دے سامنے سوال و جواب اندر آسانیاں آن گیا نمازی بنے گا پولیس رات تو آسانی دے نال گزاریا جائے گا نمازی بنے گا کل قیامت دے دن پیغمبر دے حوضے کوثر تو جام مل جائے گا نمازی بنے گا آواز لگ جائے گی وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم فجر پڑھنے والے سلام علیکم ظہر دے ویلے دکان بند کرنے والے سلام علیکم عصر دے ویلے اپنی مصروفیات چھڈ کے رب دے سامنے سجدے پین والے سلام علیکم مغرب تے عشاء پڑھنے والے سلام علیکم بڈھے ویلے کم دیاں لتاں دے نال رب سامنے کھلون والے سلام علیکم میری ماں تے پہنے رب دیاں یاداں زندگی گزارنے والی ہے سلام علیکم سجدے اٹھیا نہیں جا رہا کمر جھک گئی ہے زور لا کے اٹھنے والے سلام علیکم طبتم فادخلوا خالدین اللہ دی سلامتی کنوں ملے گی نمازی نو اور جہنمی جہنم چ جان گے کہن گے اللہ کاروبار کٹھے آندا سی دکان تے کٹھے بینے سا اللہ جو فلا بن فلا نظر نہیں آ رہا ما سلککم فی سقر پہلا سوال جواب آئے گا قالو لم نکن من المصلین او تے بے نمازی سے تو جنت چا گیا او جہنم چ چلا گیا اللہ کدے موقع لے آندا سپیکر بچ گیا انشاءاللہ پھر تانوں ایتھوں ہی بات نو اگے چلاواں گا نمازی نے کس حال چ مرنا اور بے نمازی نے کس حال چ مرنا سپیکر ساتھ دیندا چلو چلکی دلائی دیندا تسی بھی تھک گئے ہو میں بھی لاہور جانا ہے بہت لمبا سفر کیتا ہے پرسوں میں ملتان سا اس تو پچھلے دن کشمیر کل رات
صفدر آبادوں پھر لاہور، اج تواڈے کول، کل پھر فیصل آباد میں نے جانا ہے۔ دعا کرو اللہ علماء دا ساڈے جے فقیر طالب علماں دا اللہ سفر قبول فرمائے، اللہ تواڈا بیٹھنا تواڈا سماعت فرمانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اللہ میرے قاری صاحب دیاں محنتاں کوششاں، میرے ویر دا قرآن سنانا اور میرے بزرگاں دا سننا، میری ماواں بہناں دا، میرے ویراں دا سننا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اللہ مینوں تینوں جویں رمضان چ 5 وقت دی نماز دی پابندی کرنے آ، اللہ سارا سال بھی انج دا نمازی بنائے، اللہ 5 وقت دی نماز پڑھنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بیماراں لئی دعا کرو، اللہ پاک بیماراں نو صحت دے نال ہم کنار فرمائے۔ اللہ پاک جتھے جتھے جو جو بیمار نے اللہ انہاں دیاں بیماریاں نو رفع فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم اشف مرضانا ومرض المسلمین۔ اے اللہ بیمارانو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جتھے تیرے بندے بندیاں بیمار نے شہنشاہا اپنی رحمت دے نال سب دے غال تے رحم فرما۔ اے اللہ اس مجمع دے اندر جنہاں دے ماپے بہن بھائی اولاداں بیوی بچے اللہ خاندان کن قبیلہ محلے دار اے اللہ جو جو بیمار نے اپنی رحمت دے نال سب نو اللہ سیب دے نال ہم کنار فرما۔ اللہ یوب نو 18 سال بیمار رکھے پانی تو شفاواں دینے والے پروردگار کئی ایسے ایسے بھی بیمار نے اللہ جنہاں نو ڈاکٹر لا علاج قرار دے چکے نے۔ شہنشاہا تیریاں رحمتاں دے اندر کمیاں کوئی نہیں اللہ تینوں کوئی پوچھن والا نہیں اللہ اللہ بیماراں نو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ اے اللہ اسی بڑے گناہگار ہاں اپنی رحمت دے نال معاف فرما۔ اے اللہ میں تین اکھاں دے نال اللہ ہسپتالاں دے منظر ویکھے اللہ بڈھے والدین اللہ جوان پتر دا متھا چوم کے اللہ ماں چیخ مار دیندی اللہ ماں چیخ مار دیندا اللہ جوان منجے تے پہ چنگے نہیں لگ دے اللہ بڈھے والدین ہسپتالاں دیا چٹائیاں تے اللہ رات دن گزارے نے اللہ اللہ بڈھا لگ کے اللہ چٹائی تے لیٹے آنے جاندہ پر پتر دی بیماری نے مجبور کر دیتا اللہ اللہ جنہاں دیاں جوان اولاداں بیمار نے اللہ صحت نال ہم کنار فرما اللہ جنہاں دے ماپے بیمار نے اللہ صحت نال ہم کنار فرما اے اللہ اسی تے رات دے گناہگارا اللہ دن دے اجالے دے گناہگارا اللہ ادوں دے بھی گناہگارا جدو تیری ذات دے سوا اللہ کوئی نہیں ویندا اللہ جی میں دنیا تے گناہاں تے پردہ پائے اللہ کل قیامت نو پردہ فاش نہ کرنا اللہ بیاد سامنے اے اللہ رسوا نہ کرنا اے اللہ پردے پردے اندر جنت دا حقدار بنا اے اللہ کل قیامت نو انبیاء دے سامنے
عمل نامہ اللہ کھبے ہاتھ اندر نہ دینا اللہ اگر عمل نامہ کھبے ہاتھ اندر ملے اللہ تیرے بندے رسوا ہو جان گے اللہ تیریا بندیاں رسوا ہو جان گیا شہنشاہ اپنی رحمت دے نال اللہ کل قیامت نو امالا مالا سجے ہاتھ اندر اللہ پکڑا اے اللہ اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جوانی چ گناہ ہو گئے اللہ اج میرے بڈھے بڈھے بابے اللہ میریاں بڈھیریاں ماں والا تیرے اگے ہاتھ چک کے اللہ جوانی دے گناہ اللہ اپنی چولی چ پا کے بہ گئے نی اللہ معاف کر دے اللہ نوجوان ویرانو معاف کر دے اللہ قیدیاں غار اللہ تیرے اگے ہاتھ جوڑ کے اللہ رو کے آنسو بہا کے اللہ معافیاں مانگ دینے اللہ اے نام دا امام تے کیدا اللہ مرم تو بعد اٹھنا وے اللہ انہاں تیرے کولام تو ڈر لگ دے اللہ انہاں ڈر دے بندیاں نو معاف فرما اللہ گناہگاراں نو معاف فرما اے اللہ اللہ اپنی رحمت دے نال معاف فرما اللہ اگر تو معاف نہ کیتا اللہ اللہ قبر دے شکاری بن جان گے اے اللہ اگر تو معاف نہ کیتا اللہ خسارہ پان والے آندے وچوں ہو جان گے اللہ اپنی رحمت دے نال معاف فرما رب غبلی من الصالحین اے اللہ جو تیرے بندے بندیاں بے اولاد نے اللہ نیک سالے نرینہ اولاد عطا فرما شہنشاہ تو تے جہان نامے اولادہ نہ ہون اللہ نیت پکڑ کے امی ابو کہہ کے کون روے گا اللہ اولادہ نہ ہون اللہ قبر تے ہاتھ چوکے ربنا اغفر لی ولی والدی قوم کہے گا اللہ اولادہ نہ ہون اللہ نشان مردہ ہو جاندے نے شہنشاہ دے اولادیاں نو نیک سالے اللہ نرینہ اولاد عطا فرما اللہ تو تے لم یلد ولم یولد اللہ تینو لوڑ نہیں اللہ اولاداں والیاں بہاراں تے اللہ نیوے ایسے نے اللہ بڈھے ویلے خلیل تیرا دروازہ کھڑکام دے نظر آگے اللہ تو دے منتے آوے شعیب نو تیاں ہی دے جاوے اللہ تو دے منتے آوے یعقوب نو پتر دے جاوے اللہ دے منتے آوے مریم منگے نا بن منگیاں دین والے اے اللہ موسیٰ ساری زندگی مانگ دے گے اللہ تو نہ تی دیتی نہ پتر دیتا اے اللہ مرضیاں تیریاں نے اللہ بے اولادیاں نو نیک سالے نرینہ اولاد عطا فرما اے اللہ میرے ویر اسد اللہ نو نیک سال اللہ نرینہ بیٹی بیٹا عطا فرما اللہ پائی عبدالقیوم اللہ پائی ذشان اللہ اللہ اس مجمع اندر کدا کدا نام لوا تو تے جانن غار اللہ دے اولادیاں نو نیک سال نرینہ اولاد عطا فرما اللہ جو تیرے بندے بندیاں فوت ہو گئے اللہ انہاں تے راضی ہو جا اے اللہ میرے ابو تے راضی ہو جا اے اللہ سمجھ میں دے اندر جنہاں دے ماپے دنیا ویران کر گئے اللہ شہر آباد ویران کر کے اللہ قبرہ آباد کر گئے اللہ انہاں دیا قبران تے قرورا رحمتاں دا نزول فرما اللہ انہاں دیا قبران تے اللہ رحمتاں دا نزول فرما اللہ وڈیرے وڈیرے بابے خط چک کے اللہ اپنے ماپے
روپیاں واسطے اللہ دعا کرن اللہ انہاں دیا قبراں نو اپنے نگاہ تکر کھول دے اے اللہ اپنے نگاہ تکر کھول دے اللہ جو مسلمان فوت ہو گئے انہاں تے راضی ہو جا اے اللہ اس گھر نو رہندی دنیا تکر اللہ آباد فرما اللہ اس گھر نو رہندی دنیا تکر امم دا گہوارا بنا اے اللہ میرے ویر دیاں قاری صاحب دیاں محنتاں کوششاں اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ میرے ویر دا قرآن سنانا میرے بزرگاں ماما بہنا دا اے اللہ سننا قبول فرما شہنشاہ اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ انہاں رات دیاں عبادتاں کیتیاں اللہ ٹوٹے پجے روزے رکھے اللہ اپنی بارگاہ اندر قبول فرما اللہ جو تیری رات دے اندر لڑ دیاں اپنی جانا دے گے اللہ انہاں تے راضی ہو جا اللہ جو قرآن و حدیث سنام دے اللہ تیری رات دے اندر وفات پا گے اللہ انہاں تے راضی ہو جا اللہ میرے علامہ احسان علامہ حبیب الرحمان اللہ علامہ عبداللہ اللہ میری جماعت دے اللہ بزرگ جنہ ساری زندگی تیرا قرآن سنایا اللہ انہاں تے راضی ہو جا اے اللہ اس مسجد دے اندر جو بچے قرآن پڑھ دین اللہ قاری قرآن بنا اے اللہ منصور المجاہدین فی کل مکان اے اللہ جو تیری راہ دے اندر لڑ رہے نے اللہ انہاں دی مدد فرما اللہ غامی و ناصر بن جا اللہ سانو سب نو 5 وقت دا نمازی بنا اللہ 5 وقت دا نمازی بنا اللہ خاتمہ بالایمان فرما اللہ مرد وقت اللہ کلمہ توحید نصیب فرما سن ساڈی فریاد سن ساڈے اللہ ساڈی ستی ہوئی تقدیر جگہ ساڈے اللہ اگر تو نہیں ہمارا مقدر نہ بدلا بتا یہ تیرا در کس لیے گئے یہ تیرا گھر کس لیے گئے اگر آپ تیرے دیوانے یوں لوٹ جائیں بتا یہ تیری کامل نظر کس لیے گئے صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ